بی بی جیہڑی روبینہ شاہین صاحبہ نیں نا جی، ایہہ اصل پریشان نیں اور حق سچ تے نیں۔ جو مینوں لگیا ایہناں دی ایہہ ویڈیو ویکھن توں بعد کہ ایہہ حق سچ تے نیں، ایہناں دی مدد کیتی جائے۔ جیہڑی بی بی اینا رون کرلان ڈئی اے کہ جی ویکھو میں اپنا جیہڑا سرکاری کوئی کوارٹر لبھا اے اوہ وی چھڈ دیاں گی، اپنی نوکری وی چھڈ دیاں گی، پر میری تے میرے منڈے دی جان بخش دیو۔ ہائے، میں صدقے جاواں ماواں دے۔ آ ماں آپ تے کھجل ہو لیندی اے، لیکن کدی نہیں چاہندی کہ اوہدی اولاد کھجل ہووے، کدی اوہدی اولاد خراب ہووے، ذلیل ہووے۔ السلام علیکم جی، میں لبھا۔ ایہہ اج جیہڑی گل لبھی اے نا جی، لبھا بڑا ای پریشان ہو گیا اے۔ ایہہ میرے ملک دی حوا دی دھی جیہڑی اے، حوا دی بیٹی پریشان اے۔ آ جدوں حوا دی بیٹی پریشان اے تے اس ملک دا جیہڑا عزت دار بندہ اے، اوہ کیویں سکھ دا ساہ لے سکدا اے؟ ایہہ گل میں کر رہیا جی لیڈی سب انسپکٹر روبینہ شاہین بلوچ صاحبہ دی۔ ہیں جی، جیہڑیاں خود اپنا سب انسپکٹر نیں پولیس دے محکمے چ، جنہاں نوں کئی وار مجرماں نوں تے ظالماں نوں پھڑن تے اوہناں دے خلاف کارروائیاں کرن تے محکمے ولوں سلوٹ وی لبھا اے، انعام وی لبھے نیں تے ایوارڈ وی لبھے نیں۔ پر اج اوہ آپ پریشان ہو گئیاں نیں۔ اوہ کہندیاں نیں جی کہ پی ٹی I دیاں کجھ غلیظ ایسیاں کوئی جیہڑیاں، کی اوہناں کہواں گے، چیلاں نیں، اوہناں دی وجہ توں اوہ پریشان نیں تے پریشان نیں اپنے ادارے ولوں ای۔ ہیں جی، اوہ اوہناں دے ادارے دے جیہڑے اپنا ڈی ایس پی صاحب نیں نا جی، اوہ وی اوہناں دے نال کوئی چنگا سلوک نہیں کردے پئے۔ اپنا اوہناں نے کہیا جی میرا منڈا جیہڑا اے اوہ وی ایہناں نے اغوا کر لیا۔ اوہناں تے ہتھ چو کے جوڑی، اپنا جھولی چک کے معافی وی منگی اے کہ مینوں رب جاندا جے، معافی دے دیو، میں کیتا ککھ نہیں، پر میرے تے ایڈا ظلم نہ کرو۔ میں تے حق دی آواز چکی سی، حق دی آواز دے پچھے ٹری آں میں تے۔ اوہناں نے کوئی افغانیاں دے کولوں بچہ بازیاب کروایا سی جی کسے دا، اوہدے پچھے ایہناں دے بچے دے مگر کوئی پے گیا تے ایہناں دے بچے نوں نا جان دا خطرہ اے۔ تے ایہناں نے اپیل کیتی اے کہ میری ویڈیو نوں نا جی جیوں جاندے او اعلیٰ حکام تک پہنچاؤ۔ ایہہ لبھا تے لبھے دا پورا پنڈ جی ایہناں دے نال اے۔ آ تسی وی تے نال ای او نا۔ تے میرا ایہہ کہنا اے کہ ایہہ بی بی جیہڑی روبینہ شاہین صاحبہ نیں نا جی، ایہہ اصل پریشان نیں اور حق سچ تے نیں۔ جو مینوں لگیا ایہناں دی ایہہ ویڈیو ویکھن توں بعد کہ ایہہ حق سچ تے نیں، ایہناں دی مدد کیتی جائے۔ جیہڑی بی بی اینا رون کرلان ڈئی اے کہ جی ویکھو میں اپنا جیہڑا سرکاری کوئی کوارٹر لبھا اے اوہ وی چھڈ دیاں گی، اپنی نوکری وی چھڈ دیاں گی، پر میری تے میرے منڈے دی جان بخش دیو۔ ہائے، میں صدقے جاواں ماواں دے۔ آ ماں آپ تے کھجل ہو لیندی اے، لیکن کدی نہیں چاہندی کہ اوہدی اولاد کھجل ہووے، کدی اوہدی اولاد خراب ہووے، ذلیل ہووے۔ ہیں جی، اولاد دے پچھے ماں کی کی کردی اے؟ ہیں جی، ایہہ جنہاں نوں ماں دی قدر اے، اوہ تے اس ویڈیو نوں اگے شیئر کرن گے۔ ہیں جی، جنہاں نوں ماں دی عزت دا خیال اے، اوہ اس گل نوں اگے تک توڑ پہنچان گے، اعلیٰ حکام تک۔ ایہہ ساڈی جیہڑی بھین، بیٹی، دھی جیہڑی اے روبینہ شاہین بلوچ صاحبہ، ایہناں دی گل جیہڑی اے جی ساڈے تے قرض سی۔ ہیں جی، اسی اپنا فرض پورا کیتا، ایہناں واسطے قدم چکیا اے، تے تسی وی اپنا فرض پورا کرو، اس ویڈیو نوں اگے توں اگے شیئر کرو، کمنٹاں چ وی لکھو۔ تے جناب، گل اینی کو اے کہ جیہڑی بندی یا بندہ اپنے ملک نال، اپنے ادارے نال مخلص ہووے نا جی، اوہدے نال مخلص رہنا چاہیدا اے۔ ایہہ نہیں کہ اپنے ادارے دے لوک اوہدے خلاف ہو جانا۔ ہر تھاں تے، ہر ادارے چ اوہ پارٹیاں تے بنیاں ای ہوندیاں نیں نا، ایویں ای اک دوجے دیاں لتاں کھچنیاں۔ جیہڑا کوئی چنگا کم کرے، اوہدے مگر 100 بندہ لگ جاندا اے کہ ایہدی ایسی دی تیسی، ایہنے چنگا کم کر کے آہ انعام کیوں لے لیا؟ ہیں جی، ایہہ انعام تے دینا رب نے، آہ بندے کولوں ککھ نہیں لبھنا۔ بندے کولوں تے صرف جے کوئی دعا دے چھڈے دلوں تے بڑی چنگی گل اے۔ آہ میری وی اینی کوئی اپنا اپیل اے جی، گزارش اے جی، بینتی اے جی ساریاں بھیناں بھراواں اگے، جیہڑا جیہڑا وی میری کوئی ویڈیو جیہڑا جیہڑا وی کوئی میری ویڈیو ویکھ رہیا نا جی، تھلے کمنٹ وی کرو تے اس ویڈیو نوں جنا ہو سکدا اے اگے توں اگے شیئر وی کرو، تاکہ جیہڑی ساڈی ایہہ حوا دی بیٹی، ساڈی دھی بھین روبینہ شاہین بلوچ صاحبہ پریشان نیں نا جی، ایہناں دی پریشانی دا کوئی ازالہ ہووے، کوئی خلاصی ہووے ایہناں دی، ایہناں دی جان چھٹے ایہناں بھیڑیاں لوکاں کولوں۔ ایہہ بھیڑا بندہ جدوں پیش پے نا تے بندہ بڑا آوازار جیہا ہو جاندا، اوہدی زندگی جیہڑی اے جیرن ہو جاندی اے، خراب ہو جاندی اے۔ تے میں تے ایہو ای کہنا کہ جناب، جتھوں تک ہو سکدا ماڑے دا دھیان رکھو، ماڑے دا خیال کرو، ماڑے دا احساس کرو۔ تے کرو ایس بی بی، ساڈی بھین دھی دا وی خیال تے احساس، تے ایہدی ویڈیو نوں اگے توں اگے شیئر کرو تے اپنے آلے دوالے دا دھیان رکھو، جیویں لبا رکھدا اے۔ ہیں جی، چنگا، مڑ کھاؤ پیو، موج کرو، رب راکھا۔